جاؤ جا کے قرآن کی تعلیم حاصل کرو. اپنے بچے نو مسجداں دے اندر بھیجو, مدارس دے اندر بھیجو, جا کے بسم اللہ شریف پڑھن, قرآن دا علم حاصل کرن. تے جے اگر باپ فوت بھی ہو گیا نا تے رب تعالیٰ اونوں بھی جنت عطا فرما دے گا. رب تعالیٰ نے فرمایا میری رحمت نو حیا آئیے کہ اے دا پتر مینوں رحمان تے رحیم آکھے, اے دا پتر مینوں رحمان تے رحیم آکھے تے دے والد نو میں جہنم وچ ڈالا, اے دی قبر نو عذاب وچ رکھا. فرمایا نا میری رحمت نو حیا آئیے, جیڑا پتر مینوں رحمان تے رحیم آکھدا ہے اس پتر دے صدقے میں اس نو جنت عطا فرما دے. سبحان اللہ. آج کل جناب اسی ویکھنے ہیں سوشل میڈیا تے کہ لوگ اپنے بچے بیچ رہے ہیں غربت دی وجہ سے, غربت دی وجہ تو اپنے بچے بیچ رہے ہیں. اور میں فیس بک تے پوسٹ پڑھی ہے, بڑا دل خوش ہویا کہ پوسٹ نے لکھی سی اپنے بچیاں نو بیچو نا, کھانا نہیں ملتا بیچو نا, بچیاں نو کھانا نہیں دے سکتے نہ بیچو. رب تعالیٰ نے مدارس نے تو عطا فرمائے ہیں, سبحان اللہ, مدرسے رب نے تو عطا فرمائے ہیں. مدارس ملک پاکستان میں جبے جبے وچ مدارس موجود نے, نہ کوئی ماہانہ فیس, نہ کوئی سالانہ فیس, نہ کوئی جناب والا کھانے دے پیسے, کوئی پیسہ نہیں, کوئی فیس نہیں. فی سبیل اللہ انہاں کہا تسی مدارس وچ اپنے بچیاں نو چھڈو, نالے انشاءاللہ 3 ٹائم دا بہترین کھانا بھی ملے گا تے نالے علم بھی حاصل کر جان گے. لہذا جتوں تک پوری دنیا تے میری آواز جا رہی ہے, میں بھی یہی عرض کراں گا کہ اپنے بچیاں نو ویچو نا. جیڑا کوئی بندہ کھانے تو مجبور ہے, کھانا نہیں دے سکتا, سکول نہیں پڑھا سکتا, اپنے بچے نو مدارس کے اندر داخل کراؤ. تواڈے بچے نالے دین دا علم حاصل کرن گے, نالے جناب والا انہاں نو اچھا کھانا ملے گا, اچھی رہائش ملے گی. اور امیر المجاہدین علامہ حافظ خادم حسین رضوی رحمت اللہ علیہ آپ فرمایا کرتے سن کہ دین بھوکیا نہیں مرن دیندا. کوئی بھی بچہ دیکھ لو جن نے پاویں چند صورتیں ہی پڑھی ہون, تریاں سپارے ہی حفظ کیتا ہوئے, وہ جس مسجد وچ بھی لگ جائے گا کبھی بھوکا نہیں مرن لگا. رب دا دین انہوں بھوکیا نہیں مرن دے گا بلکہ اعلیٰ رزق عطا فرمائے گا. لہذا جڑے بندے غربت تو تنگ آ کے بچے بیچ رہے ہو, خدا را ایسا کام نہ کرو. انہوں دینی مدارس کے اندر جا کے انہاں اپنے بچے نو داخل کراؤ. تے جڑے صاحب ثروت بندے نے او مدارس دے نال تعاون کریا کرو. اگے پیچھے فضول خرچیاں کرنے دی بجائے مدارس کے اندر جتھے یتیم مسکین بچے پڑھ رہے ہیں انہاں دی تسی خدمت کرو گے, رب تعالیٰ تواڈے تے راضی ہو جائے گا. اللہ دی بارگاہ وچ دعا ہے رب ذوالجلال اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ جو آیت جمعۃ المبارک کے اثر سبق حاصل کیتا کہ بسم اللہ شریف ہر نیک کام تو پہلے, جائز کام تو پہلے بسم اللہ شریف پڑھنی ہے. اور بسم اللہ شریف دی برکت دے نال اللہ تعالیٰ سارے رزق وچ بھی برکت فرما دے گا, سارے کاروبار وچ بھی برکت فرما دے گا, سارے گھر وچ بھی برکت فرما دے گا. اللہ دی بارگاہ وچ دعا ہے رب ذوالجلال عمل کرنے دی توفیق عطا فرمائے. آمین. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.